جڑا مسئلہ انہوں میں پکیاں کر دیتا ہے جتھے میرا ذکر ہوتے تیرا ذکر اگر ربوبیت میری ہے تے ختم نبوت تیری ہے رب العالمین میں و رحمت للعالمین تسی ہو عبادت میری ہے امامت تیری ہے جہان میرا ہے نظام تیرا ہے مخلوق میری ہے امت تیری ہے انسان میرے نے غلام تیرے نے حوض میرا ہے ساکی تسی ہو عابد تو ہے معبود میں وہاں ساجد تو ہے مسجود میں وہاں قرآن میرا ہے بیان تیرا ہے سونیا محبوبہ حرکت تیری ہے برکت میری ہے دعا تیری ہے عطا میری ہے سر تیرا ہے در میرا ہے آسمان میرا ہے سیرگاہ تیری ہے صحابی تیرے نے ولی میرے نے فیصلہ تیرا ہے مرضی میری ہے سونیا محبوبہ جنت میری ہے تے سرداری تیری ہے سونے منو تیرنا پیار بڑا ہے محبت بڑی ہے عقیدت بڑی ہے لیکن میرا قانون تے ضابطہ اپنی جگہ دے وے قانون کی ہے آ قرآن سن لو سورت دا نام سورہ زمر ہے اللہ فرماتے نے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِنْ قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَا تَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ سونیا اگر توی میری ذات نہ شرک کرے میں تیری زندگی دے عمال بھی تباہ و برباد کر دیاں گا ہون نبی شرک کر دے بولیا جی نبی شرک کر نہیں جیڑا شرک کرے وہ نبی ہوں دے ہون اللہ نبی نو کہہ رہے نے اپنے محبوب نو کہہ رہے نے سونیا تمہیں میری ذات نہ لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ اگر شرک جیسے گناہ دی معافی نبی نو نہیں انبیاء نو نہیں پھر تینو تے منو بھی یہ ورکہ پاڑ شروع میں دنیا چے شرک کر لو جی میں کلمہ پڑھے میں مشرک تے نہیں نہ ہو سکتا یہ کیا جانتا ایسی کلمہ پڑھے ایسی مشرک نہیں ہو سکتے سانو مشرک کہا ہی کوئی میں کلمہ پڑھ کے جڑا زنا کرے ہو زانی نہیں بولو تو صحیح کی ہوئے آجے کلمہ پڑھ کے جڑا چوری کردہ وہ چور ہے کہ نہیں زنا کردہ زانی نہیں بولو بولو سودی کاروبار کردہ سود خور نہیں کلمہ پڑھ کے ڈکیٹی ماردہ وہ ڈاکو نہیں تو جڑا کلمہ پڑھ کے شرک کرے وہ مشرک نہیں لا الہ دے آکھن کارن لا الہ دے آکھن کارن ہور الہ نہ کوئی اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گئوئی اوہ کلمہ پڑھ کے قبراں پوجیں تیرا بیڑا گرک بول دے نہیں ہونا کلمہ پڑھ کے قبراں پوجیں تیرا بیڑا گرک گئوئی تے ادھر نہ قصور دا کہ بابا بلے شاہ گزریا پتہ کیا ہم نے علم پڑھیا اشراف نہیں ہوندے جو ہومن اصل کمینے تے پتل کدے سونا نہیں بندا پاویں جھڑیے لال نگینے تے شوم کدے سخی نہیں ہوندا پاویں ہون لکھ خزینے بلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ بولتے چھڑو پاویں مریے وچ مدینے
اس واسطے میرے بھائی جس انسان دے عقیدے دے اندر شرک ہے اللہ نے اس بندے نو معاف نہیں کرنا. حدیث قدسی ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام. قدسی حدیث کنوں کیا جاندہ ہے؟ جنہوں رب ڈائریکٹ بیان کر رہا ہے. ڈائریکٹ اللہ دنوں میرے بندیا 7ویں زمین تو لگ کے آسمان تک سارا خلاق گناہاں نہ پر دے پر انہاں گناہاں چے شرک نہ لے کے آئی. میں سارے گناہ معاف کر دیاں گا میں شرک معاف نہیں کرنا. شرک معاف نہیں کرنا. تینوں پنڈ تھان دے اندر ساڑی زمین ہوئے ساڑی زمین کوئی شریک وائیوان دیں دے ہو بولیا جناب. تیری میری زمین تے کوئی تیرا میرا نوکر قبضہ کرے کرن دے نا. اللہ نے تو دنیا دی زمین دا عارضی وارث ہے تینوں شریک وارا نہیں کھاندا تے میں دنیا دا حقیقی وارث ہاں مینوں شریک کیویں وارا کھائے. مینوں شریک کیویں او نا دمشق دی ایک مسجد سی او دے اندر نا ایک بندہ مسئلہ پوچھنا آ گیا دمشق دے اندر مولوی صاحب نو آندا جی میں بڑی دوروں آیا او فلانے پنڈ چوں میں چلیا تے پیدل سفر کر گیا کی مسئلہ ہے اے جی شرک کنوں آندے. مولوی صاحب آندے نے رہنا ہی کہ جانا ہی. آندا نہیں میں رہنا ہے کیونکہ میں پیدل آیا تے ہن رات نو کتھے میں پیدل جاواں. مولوی صاحب کہنے لگے مسئلہ نہ تو سویرے نماز فجر دی پڑھ کے نا ادو منو پوچھنا بھی شرک کنوں آندے نے بندے کٹھے ہوئے ہوندے نے پھر میں تینوں دساں گا بھی شرک دا معنی کی شرک کنوں آندے. آندا ہی ٹھیک. مولوی صاحب نے دی منجی اس طرح باری سی اودے گڈا دتی پرلے پاسے دیوار دے نال پرلے پاسے رہائش سی مولوی صاحب دی. اودے نے گلا گلا کردے رہے ادھی رات نو گھر کے بیوی نو جا کے آندے نے اللہ علیے ایک نا مہمان آیا بڑی دوروں تے بڑا اہم مہمان ہے تے تو نہ سویرے اس طرح کرنا ہے کوئی ادھا کو کلو آٹا گننا ہے تو انہوں پانی نہیں لانا دیسی کیوں جگونا ہے تے تلوے جے رکھ کے پرونٹھے تے نال کو 8-10 نہ دیسی آنڈے بنا لیں. وہ بی بی آندی ہے مولوی دی بیوی آندی ہے کیڑا مہمان ہے جنہا مولویاں دے کروں آنڈے کھانا آ گیا انہاں دے کروں دے کہنو بئی لسی نہ لبے. یہ تے ہر ویلے انتظار چ رہندے نے بھی فلانے دا مرنا کدوں ہے. یہ تے آپ کھان نو پھردے نے جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا مارے ٹنگ کے. یہ کون جے جڑا مولویاں نو دیسی آنڈے کھان آ گیا. انہیں کہا جو بھی ہے مہمان بڑا ہمیں تھوڑے تو بھی صدقے جاواں تو ہی انہوں دیسی آنڈے کھوان دے گل کی کوئی خاص گل ہے. ایک خاص گل ہی وہ ایک رشتہ لے کے آیا میرے واسطے ایک بی بی دا تو انہیں بھی علم پڑھے آئے تے بڑی عالمہ فاضلہ ہے تے میں چاہنا مولوی صاحب تھوڑا نکاح کر دیا. وہ جدو مولوی نے گل کی تھی ادھی رات دا ٹائم سی مولوی دی بڈھی نے نا گالان دی فیرنگ کھول دی تھی وچے ہی مہمان نو تے وچے ہی میزبان. وہ مہمان دی منجی باری اگر اس ڈائریکٹ گالا آن رہی آنے وہ جدو چپ ہون لگے مولوی پھر چھیڑ دے پھر وہ گالا نو چھوڑی جائے رات بھی ننگی فجر ہو گئی. انہیں نماز پڑھی تے جتی پڑھی تے نکلن دی کی تھی اس نے. مولوی صاحب آندے نے اورا مسئلہ دے پہنچ جا. آندا جی مسئلہ تھوڑی بڈھی نہیں حل کر چھڑیا رہا. اے کی حل کیتا ہی اے جی وہ چھوٹے جے گھر دی مالک ہے انہوں شریک وارا نہیں کھاندا تے جڑا پوری کائنات دا مالک ہے انہوں شریک کیویں وارا کھائے. اور کوئی گل دی سمجھ آئی جے کوئی جڑا پوری کائنات دا مالک ہے انہوں شریک کیویں وارا کھائے. وہ تے چھوٹے جے گھر دی مالک ہے. اس واسطے قل هو اللہ احد. احد دا معنی کی ہے وہ کلہ ہی ہے. احد دا معنی کی وہ ایک گل اور سن لو دنیا چ عربی گرامر دے اندر ایک کوئی لفظ اللہ جدی جمع تے تثنیہ ہی کوئی ایک کوئی علماء نے پتہ ہے لفظ اللہ دی نہ تثنیہ ہے نہ جمع ہے. اور قرآن دی یہ واحد صورت ہے جنہوں اللہ نے آہد تو شروع کیتا ہے تے آہد تے ہی ختم کیتا ہے. میرے محبوب جی کہہ دیو قل هو اللہ احد. سونیا کہہ دیو اللہ بولو نا جنہ دا کلہ ہو دے بولو ہاں اللہ
کل ہے اچھی بولو اللہ اللہ الصمد اللہ بے نیاز ہے اور ذرا غور کری اللہ پترا تو بے نیاز ہے اللہ دھیاں تو بے نیاز ہے اللہ سورے سالیاں تو بے نیاز ہے اللہ بہن پائیاں تو بے نیاز ہے اللہ کنوے قبیلے تو بے نیاز ہے اللہ برادری تو بے نیاز ہے اللہ داد کے نانکیاں تو بے نیاز ہے اگے آنا اللہ کھان تو بھی بے نیاز ہے اللہ پین تو بھی بے نیاز ہے اللہ سون تو بھی بے نیاز ہے اللہ مرن تو بھی بے نیاز ہے اللہ منگن تو بھی بے نیاز ہے او منگدا نہیں او دیندہ ہے او حاجت کسے کو حاجت منگدا نہیں او حاجتاں پوریاں کردہ ہے اللہ الصمد اللہ یہ سارے ہی پوچھتے ہیں 45 والے تو بیوی بچے آندے کولوں آنگ سانگ اپنے ساکا آنگ آندے کولوں کنبے قبیلے برادری دے کولوں بیوی بچیاں کولوں پہن پائیاں کولوں اللہ کنبے قبیلے کولوں تو کیوں بے نیاز ہے فرمایا لم یلد ولم یولد نہ کوئی میرے وچوں پیدا ہویا تے نام ہے اور جیڑا اولاد دا محتاج ہوئے مشکل کشا نہیں ہوندا حاجت روا کتے بچہ بیمار ہو گیا ہے وہ اپنی مشکل جب پھسے ہے بچہ چوکے ہسپتال آنج لگا پھردا ہے تے جنہ دیا مشکلان وہ پیچھے پیچھے تے مشکل کشا آگے آگے بول دے نہیں ہو حاجت روا جڑا آپی حاجت تے کنٹرول نہیں وہ ایک ٹور گیا نا کہ کار انہوں اچانک ہی حاجت ہو گئی ہے وہ حاجت روا سی ہے ہاندہ میں حاجت روا آئی ایم حاجت روا سن لے انہوں اچانک حاجت باہر بڑا می پین دیا ہی بارش بڑی انہیں کہا اتھے لیٹرین ہے آجے آندھے نے کوئی وان چی جانا پینا پرانا وقت سی نا انہیں کہا باہر تے بارش ہو انہیں کہا تھوڑی جی کنٹرول کرو اپنے آپ دیکھی انہیں کہا اے نہیں ہون دے حاجت روانو حاجت ہی اگے لائی پھر لیے تے جیڑا اپنی حاجت تے کنٹرول نہیں کر سکتا تیری میری حاجت روائی کی میں کر سکتا ہے بولو اس واسطے اللہ الصمد بولو او کھاندہ نہیں او کھواندہ ہے او پیندہ نہیں او منگدہ نہیں ہو بولو بولو او سوندہ نہیں ہو انہیں مرنا نہیں انہیں انہوں آتے نہیں اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا اوہ اوندی جے نا سورہ اخلاص بولو تے صحیح انہوں اخلاص کیا یہ اس وجہ تو جاندہ ہے رب نے تے اندر خالص توحید بیان کی تھی کوئی نبی کوئی علی کوئی پیر میرا ہم پلہ نہیں میں کلائیاں اپنی وڈیائی کریں انی ان اللہ آخ کے ماشاءاللہ ترجمہ ہو جائے اپنی وڈیائی کریں انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو نصر من اللہ آخ کے نا امیداں آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آخ کے ذات تیری علم تیرا تو آپے صفتاں کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے علم والے کرن خواہش کچھ ہوروی پڑھ لئیے کیتا پابند سبنو تو اتاق اللہ آخ کے ہائے ہائے مال سارے دا مالک تو اے مالا والے بھی تیرے کرنا ازمیش تو وکری اللہ آخ کے آسیان دے واسطے بوا کرم دا کھولیا پھر آپے آوازہ ماریاں توبو الاللہ آخ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کھیر لے کل ہو واللہ آخ کے
कुल हुवल्लाहु पढ़ लो थानू आज कुल हुवल्लाह ही मैं पढ़ानी है कुल हुवल्लाहु अहद अल्लाह कल्ला ही है ते अल्लाह कौन ही अल्लाहुल्लज़ी जअल लकुमुल अर्ज़ करारन वस्समाअ बिनाअन वसव्वरकुम फ़अहसना सुवरकुम वरज़क़कुम मिनत तय्यिबात ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम फ़तबारकल्लाहु रब्बुल आलमीन। हो वल हयो इधर मेरे अल वेखो हो वल हयो ओ जीवे जीवे नित जीवे हो वल हयो ला इलाहा इल्ला हुआ फदऊहु मुखलिसीन लहुद्दीन अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहु अकबर। कुरान इन्ना मिठा है कुरान दी रूहानियत अपनी अल्लाह जिस नबी ते चिट्ठी उतारी आ ओदे रोज़े ते करोड़ा रहमत नाज़िल। अल्लाह कौन है जिन्हें आसमान दा लेंटर पाया साडे को कपड़े दा तंबू नहीं खलोंदा बगैर बांसां तो बोलदे नहीं उन्हें एडा वड्डा तंबू तान छड़िया एक मंजिला लेंटर नहीं 7 मंजिला लेंटर है इथों लग के पहले लेंटर तक पहुंचने वास्ते 500 साल चाहिए फिर एक लेंटर दे मोटापे नूं क्रॉस करने वास्ते 500 साल चाहिए फिर एक लेंटर तो दूजे लेंटर तक पहुंचने वास्ते 500 साल चाहिए तू इत्थे दूसरी मंजिल बनानी है वड्डे वड्डे बीन पाना है ये उत्ते लेंटर पाना थले थम भी बनाना है रब आंदे ने मेरा लेंटर भी वेखना किते कोई थम बनया ही कोई दीवार वो बोलो तो सही यार की होया कोई सतून बनया कोई जमाल कमाल वाले दा गाडर पिया ते तू अपनी छत नूं थले सीलिंग कराना है चूने दी विच निके निके बल्ब लाना कहंदा मौलवी जी पैसे ते 4 लग गए ने पर शाकिर साहब देखो मजा नहीं आ गया उतों आवाज आउंदी है नेरी घुबराहट होए मकान दी छत ते लम्मा पै के कदी मेरी सीलिंग भी वेखिया कर माशाअल्लाह किते 100 वार दा बल्ब भी किते 200 वार दा बल्ब भी एक बल्ब रात नूं बलदा चन्न चन्न जमीन दी गुलाई दे बराबर है ते चन्न नालों 166 गुना बड़ा सूरज है ते मैं कदी तारियां दे बलन दा बिल नहीं लिया चन्न दी रोशनी दा बिल नहीं लिया इत्थे की आंदे ने 200 तो उत्ते एक यूनिट हो गया जी 5000 वध ठोक दित्ते एक बल्ब बालना ते बिल देना ते रब आंदे ने मेरे इन्ने बलदे नहीं मैं ते कदी तेरे को बल्ब बिल नहीं लिया सूरज की रोशनी का कभी बिल आया जेडे देंदे हो चुप करो बाकी तो बोलो हाँ नहीं हवा चलती है बिल आउंदा इत्थे पखा चलाना बिल देना पैंदा मोटर चलाना पानी वास्ते बिल वो पानी मीह पांदा अज बारिश होई कितना बिल के लिया ते रब आंदे ने तेनू बिल देन दा चाहे 45 वालिया वुजू करके अपनी पेशानी मेरे कदमां च रख दे मैं सारे बिल रब खुद ही अदा कर लवांगा ते सही ना की होए क्या बात ओ बोलदे नहीं किवें तारियां दे अल्लाह ने नगीने जड़े ने वेखते सही किवें आसमान खड़े ने थम्मा थुम्मा ना कोई दिते थले पोल ने सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने ਧੀਆਂ देवे पुत देवे उस दी रजा कुछ भी न देवे ओनू कौन पूछेगा भावें लख हंजुआं दे मोती रोलने सारे अख्तियार मेरे किदे कोल ने बोलो रब वेखो कर है कमाल छड़िया एक एक दाने विचों सिटा कढ़िया जिमीदार कट्ठे कीती जांदे बोलने सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने रब वेखो
پانی تے زمین نو کھلار چھڑیا بدلا چو پانی دا فوارا کڈیا سمندراں چو کڈے موتی رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے اور چیڑی تے ممولے بھی شنگارے رب نے مورا اتے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اور بندے تو رب نالو ناتا توڑے جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے کسی اور کو بھی ہے وہ بولو تو صحیح نا انہیں اپنے اختیار کسی نو دیتے ہی نہیں تے جے وہ اختیار دے چھڑے پھر مختار کل کون ہے مختار کل کون ہے بولیا جناب اللہ دی ذات وَصَوَّرَكُمْ تیری میری سونی شکل کنے بنائی ماں دے پیڑ چ بنائی پر تیری ماں نو کھڑاک بھی نہیں آیا اور 360 جوڑ تیرے میرے ماں دے پیڑ چ رب نے جوڑے نہیں پر تیری ماں نو پتہ بھی نہیں لگا خدا نہ کرے ایک جوڑ ٹوٹ جائے تے ڈاکٹر آندے نے 8 مہینے پلستر نہ لائی تے باج پوچھو آندہ مولوی جی وہ گل نہیں رہی جڑی پہلو سی بول دے نہیں اور جویں دے جوڑ اللہ نے جوڑے نہیں کوئی مولوی جوڑ سکتے ہی کوئی پیر بابا کوئی ڈاکٹر پھر انہوں چھڑ کے لامے کیوں جانا ہے ماں دے پیڑ چ تیرے نک بھی انہیں بنایا کان بھی ہاتھ بھی بولیا جی نا کنے بنائے نے اوتھے کو لومبا نہیں لگیاں پھر جتے نک تے کان کڑے جان ڈے تے اکھاں بھی 2 لائیاں ہاتھ بھی 2 پیر بھی 2 تے کان بھی تے سیر بھی اچھا سیر ایک ہی ہے ویکھ لیا جی پورے پنڈ چ نظر مارو کسی دے 2 سیر نہ ہو ایک ہی ویکھ لو کوئی بریلوی اودا بھی ایک کے کو وہابی اودا بھی ایک کے کو سنی اودا بھی ایک کے کو دیوبندی اودا بھی کہے بندے دا سیر 2 ویکھے اللہ ہر چیز ڈبر ہے سیر کیوں ایک کے فرمایا تیرا سر بھی ایک کے جکان واسطے میرا در بھی ایک کے ایک سر ایک در تے جکدہ سونا لگ دا ہے ایک سر در تے جکدہ سونا نہیں وہ سر کا دا جڑا در تے جکے دنیا چیک نماز ایسی ہے جیدے رکوع سجدہ نہیں ہو کیڑی ہے جنازہ رکوع کر دے بولو کوئی بریلوی کر دے وہابی دیوبندی کوئی شیعہ کیوں نہیں کر دے بولو کیوں نہیں کر دے آگے کیے میت ہے ہون میت ہوئے نبی دی میت ہوئے صحابی دی میت ہوئے تابی دی میت ہوئے تبا تابی دی میت ہوئے حضرت علی حجویری دی رحمت اللہ علیہ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی کسے پیر دی بابے دیا جدو میت 4 فٹ تھائے وہ تو رکوع سجدہ نہیں جدو 4 فٹ تھائے پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے بولیے پھر کو وکری شریعت آگئی ہے جنہوں نوایا بھی آپ ہی کفنایا بھی آپ ہی تے قبر چ بھی لایا بھی آپ ہی تے لاہ چ پا کے مٹی بھی تے سارے کام ہن تیرے اے کردا ہے پہلو تو دے سارے کیتے نو دا اگا پیچھا بھی آپ تو تھئی اے کہ جیوندے نو لاہ اگے پیچھے ہاتھوں نے منہ تے وٹ کے نہ ماری بول دے نہیں جدے کم سارے آپ کیتے نہیں ہے سارے کم ہن تیرے اے کردے یولج اللیل فی النہار وَيُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ كُلٌّ يَجْرِي لِأَجَلٍ مُّسَمًّى ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لَهُ الْمُلْكُ وَالَّذِينَ تَدْعُونَ مِن دُونِهِ مَا يَمْلِكُونَ مِن قِطْمِيرٍ ان تدعوهم لا يسمعوا دعاكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير
الفقیر یا ایہا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. راتاں نو دن بناندا ہے کون؟ تے دناں نو راتاں بناندا ہے کون؟ قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامت من الہ من 45 چک والے من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون. قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون. اللہ نے میں قیامت تک رات پا دیا مانے لا لیا سارے بابے کٹھے کر گئے. مانے لا کیڑا الہ لیا مانے الہ کون ہے کیڑا الہ ہے. اگر میں قیامت تک رات پا دیا انہوں نے کہہ دینی بنا دے. اللہ نے میں قیامت تک اگر دن چاہتے ہیں انہوں نے کہہ رات ہی بنا دے. بول دے نہیں ہونے کون ہے راتاں پانا لا تے راتاں نو دن بنانا لا کون ہے.